امام معصوم علیہ السلام ارشاد فرمیندے پین مولا فرمیندن کہ جیڑا مومن اس دعا دی تلاوت کرے سی اللہ تبارک و تعالی اس نو عزت و شہرت عطا فرمے سی، اللہ تبارک و تعالی اس دے رزق وسعت اور برکت فرمے سی، اللہ تبارک و تعالی اس نو اس دے دشمناں تو محفوظ فرمے سی۔ اگر اس دی زوجہ دے دل وچ اس کن نفرت ہے تو اللہ تبارک و تعالی اس نفرت نو محبت تبدیل کر چھڑے سی، اللہ تبارک و تعالی اس دے ہنر نو قابل تعریف بنے سی، اللہ تبارک و تعالی اس دی زبان چاشنی پیدا فرمے سی، اللہ تبارک و تعالی سفر دے وچ مسافر دی اس دعا دے ذریعے حفاظت فرمے سی۔ دعا ہے مالک کائنات دارالعلوم خیر العمل نو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ جو بھی ایسے ادارے دے مقاصد ہیں نظریات ہیں اللہ تبارک و تعالیٰ انہاں اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ صاحبان فکر و نظر انتہائی افسوسناک خبر جو سان موصول ہوئی، یہ خبر تمام عالم اسلام کن بالخصوص شیعان حیدر کن انتہائی افسوسناک خبر ہے کہ سید حسن نصر اللہ شہید ہو گئے۔ اللہ تبارک و تعالیٰ انہوں نے درجات وچ اضافہ فرماوے، اور جس مقصد دی خاطر انہوں اپنی جان راہ خدا وچ قربان کیتی ہے، اللہ تبارک و تعالیٰ انہوں دی شہادت دے صدقے اس مقصد نو پورا فرماوے، اور انہوں دی کمی نو اور انہوں دی جو جگہ خالی ہوئی ہے اس جگہ نو اللہ تبارک و تعالیٰ اپنے فضل و کرم دے نال جلد پر فرماوے۔ صاحبان فکر و نظر گفتگو کرن دی خاطر میں جس عنوان دا انتخاب کیتا ہے وہ ہے دعائے ناد علی کبیر۔ اے دعا بہت عظیم دعا ہے، اور اس دعا دی تعلیم خود پیغمبر اسلام نے دیتی، اور ساریاں تو پہلے پیغمبر اسلام ہی نے اس دعا دی تلاوت کی تھی، اور اس دعا دے توسل اور اس دعا دے وسیلے دے نال اللہ تبارک و تعالیٰ تو نصرت و مدد طلب کی تھی۔ جدن آپ علیہ السلام ایک جنگ تنہا رہ گئے، کوئی نہیں جو پیغمبر اسلام دی نصرت کریں دا، کوئی نہیں جو پیغمبر اسلام دی مدد کریں دا، تو پیغمبر اسلام اس حالت نو ویکھ کے گھبرا گئے۔ جناب جبرائیل علیہ السلام اس عالم وچ پیغمبر اسلام دی خدمت وچ حاضر ہوئے اور عرض کیتا، یا رسول اللہ، اللہ تبارک و تعالیٰ فرمیندا پیا ہے کہ تساں گھبراؤ نہیں، ساڑی نصرت ساڑی مدد تواڈے کن کافی ہے، تساں ساڑے تو نصرت طلب کرو، تساں ساڑے تو مدد طلب کرو۔ پیغمبر اسلام نے فرمایا، پروردگار ویسے تو میں دعاواں منگیندا رہنا، لیکن آج تو مینوں اپنی نصرت منگن دا حکم دیتا ہے، تو میں چاہنا کہ آج دعا دی تعلیم بھی تو مینوں عطا فرما۔ تو اس ٹائم پیغمبر اسلام نو دعائے ناد علی کبیر دی تعلیم دیتی گئی۔ جس ٹائم پیغمبر اسلام نو اس دعا دی تعلیم دیتی گئی تو پیغمبر اسلام نے اپنے چہرے مبارک نو مدینے دی طرف کیتا، چونکہ اس ٹائم علی امیر المؤمنین علیہ السلام مدینے دے وچ موجود ہیں، اور اپنے ہتھاں نو آسمان دے پاسے بلند کیتا، اور بلند کر کے اس دعا دی تلاوت انج فرمائی، بسم اللہ الرحمن الرحیم، ناد علی مظہر العجائب، تاجدہ اونا لکا فی النوائب، کل ہم و غم سینجلی، بعظمتک یا اللہ یا اللہ یا اللہ، بنبوتک یا محمد یا محمد یا محمد، بولایتک یا علی یا علی یا علی، ادرکنی بحق لطفک الخفی، اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، انا من شر اعدائک بریء بریء، اللہ الصمد بحق ایاک نعبد و ایاک نستعین، یا ابا الغیث اغثنی یا علی ادرکنی، یا قاہر العدو یا والی الولی، یا مظہر العجائب یا مرتضی علی، یا قہار و تقہرت بالقہر والقہر فی قہر قہرک یا قہار،
یا ذا البطش الشدید انت القہار الجبار المہلک المنتقم القوی اللذی لا یطاق انتقامہ وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ حسبی اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر یا غیاث المستغیثین اغثنی یا راحم المساکین ارحمنی یا علی ادرکنی یا علی ادرکنی برحمتک ومنک وجودک یا ارحم الراحمین۔ جی میں اے دعا ختم ہوئی پیغمبر اسلام دے سامنے علی امیر المؤمنین علیہ السلام حاضر ہیں۔ تو صاحبان فکر و نظر یقیناً اے دعا بہت عظیم دعا ہے، اور جو انسان اس دعا دی تلاوت کرے سی اللہ تبارک و تعالیٰ دی طرفو اس نو بہت سارے فائدے حاصل ہو سن۔ امام معصوم علیہ السلام ارشاد فرمیندے پین، مولا فرمیندن کہ جیڑا مومن اس دعا دی تلاوت کرے سی اللہ تبارک و تعالیٰ اس نو عزت و شہرت عطا فرمے سی، اللہ تبارک و تعالیٰ اس دے رزق وسعت اور برکت فرمے سی، اللہ تبارک و تعالیٰ اس نو اس دے دشمناں تو محفوظ فرمے سی۔ اگر اس دی زوجہ دے دلچ اس کن نفرت ہے تو اللہ تبارک و تعالیٰ اس نفرت نو محبت تبدیل کر چھڑے سی، اللہ تبارک و تعالیٰ اس دے ہنر نو قابل تعریف بنے سی، اللہ تبارک و تعالیٰ اس دی زبان چاشنی پیدا فرمے سی، اللہ تبارک و تعالیٰ سفر دے وچ مسافر دی اس دعا دے ذریعے حفاظت فرمے سی، اور اے دعا رشتے دے اصول وچ مددگار ثابت ہوندی ہے۔ امام معصوم علیہ السلام ارشاد فرمیندن، مولا فرمیندن کہ اے دعا اتنی عظیم دعا ہے کہ جو بھی مومن جس شرعی مقصد کن اس دعا دی تلاوت کرے اللہ تبارک و تعالیٰ اس دعا دے ذریعے اس دعا دے وسیلے دے نال مومن دے تمام مقاصد نو پورا فرمے سی۔ اور صاحبان فکر و نظر اے دعا اتنی عظیم دعا ہے کہ خود علی امیر المؤمنین علیہ السلام نے وقت آخر اس دعا دی وصیحت کی تھی۔ جد امیر کائنات علیہ السلام شہادت دے بستر تے غشی دے عالم چھن تو اچانک علی امیر المؤمنین علیہ السلام نو افاقہ ہویا، مولا امیر نے اکھاں کھولیاں، ڈیٹھا تمام اصحاب موجود ہیں، تمام انصار موجود ہیں، اولاد موجود ہے، تو بیٹے حسن نو قریب بلایا اور فرمایا بیٹا حسن تمام اصحاب نو تسلی دیو کہ تواڈے امام نو خیر ہے، اور اس تو بعد انہاں حکم دیو کہ گھرن واپس چلے جاویں۔ امام حسن نے تمام اصحاب نو حکم دیتا، وہ اپنے گھرن نو ٹر گئے۔ اس تو بعد علی امیر المؤمنین علیہ السلام نے ارشاد فرمایا بیٹا دروازے تے لگے ونجو، جناب میکائیل تے جناب زافر جن آئے کھلوتے ہیں، انہاں اندر سڈوچا۔ صاحبان فکر و نظر تو معلوم ہو سی کہ جناب زافر جن قوم جنات دے وچ بہت بڑا مقام رکھیں دیں، اور جناب میکائیل رزق دے تمام معاملات من جانب خدا معمور ہیں، یعنی جو بھی رزق اس کائنات تقسیم ہو رہا ہے وہ اللہ تبارک و تعالیٰ دے حکم دے نال جناب میکائیل ہی تقسیم کریں دیں، اور جناب میکائیل دے تلے بہت سارا ایک لشکر ہے فرشتیاں دا جو جناب میکائیل دے حکم دے تحت ہر صبح ہر گھر دے وچ رزق لے کے نازل ہوں دیں۔ یہ دوویں ہستیاں علی امیر المؤمنین علیہ السلام دی بارگاہ چ حاضر ہو گئیاں۔ علی امیر المؤمنین علیہ السلام نے زافر جن دی طرف ڈٹھا تے ویکھ کے فرمایا زافر ایک وصیت کرنا چاہنا۔ جناب زافر نے فرمایا مولا حکم کرو میں حاضر ہاں۔ تو امام عالی مقام علی امیر المومنین علیہ السلام نے فرمایا، مولا فرمایا زافر اگر کوئی مومن تنہائی دے وچ، جنگل دے وچ، بیابان دے وچ، ویرانے دے وچ،
گھبرا کے ناد علی دی تلاوت کرے تا تساں وعدہ کرو تساں اس دی نصرت نو ایسو۔ جناب ظافر جن نے فرمایا مولا جدن تک میں زندہ رہ ساں میں تواڈی اس وصیحت تے عمل کرے ساں اور میرے مر ونجن تو بعد میری نسل قیامت تک تواڈی اس وصیحت تے عمل کرے سی۔ اس تو بعد مولا علی امیر المؤمنین علیہ السلام نے جناب میکائیل دے پاسے ڈٹھا اور ویکھ کے فرمایا میکائیل ایک وصیت توانوں کرنا چاہنا۔ جناب میکائیل نے فرمایا مولا حکم کرو۔ مولا نے فرمایا میکائیل اگر کوئی مومن ناد علی کبیر دی تلاوت کر کے وسعت رزق دی دعا کرے تا تساں اس دی دعا تے آمین بھی آکسو، اس دے حق کے وسعت رزق دی دعا بھی فرمیسو اور جو اس دے نصیب دا رزق ہو سی جلدی اس تک پہنچے سو۔ تو صاحبان فکر و نظر تمام مومنین و مومنات تمام مسلمین و مسلمات نو چاہیدہ ہے کہ وہ اس دعا نو اپنی زندگی شامل کریں تاکہ وہ اللہ تبارک و تعالی تو فیض حاصل کر سکیں، تاکہ انہاں دی زندگیاں چ رحمتاں ہو سکیں، برکتاں ہو سکیں۔ صاحبان فکر و نظر یاد رکھے عمل جو بھی ہوئے وظیفہ جو بھی ہوئے اس نو انجام دیویں دا ایک طریقہ کار ہوندا ہے، عمل دے اصول ہوندے جنہاں تعلیم دے وچ روحانی تعلیم دے وچ آدن آداب عملیات۔ آداب عملیات دا خیال رکھنا انتہائی ضروری ہے۔ آداب عملیات کیا ہیں؟ آداب عملیات صاحبان فکر و نظر اے ہیں کہ عمل کرنے والا جو عامل ہے وہ شریعت محمدی دا پابند ہوئے، یعنی نماز پڑھدا ہوئے، باقی جتنے بھی واجبات ہیں اس تے سختی نال پابندی نال عمل کریندا ہوئے۔ اس تو بعد حقوق العباد دا خیال رکھنے والا ہوئے، اپنے عزیزاں دا، اپنے رشتہ داراں دا، اپنے قریبی دوستاں دا حق ادا کریندا ہوئے، انہاں دے حق دی معرفت رکھیندا ہوئے۔ ایسا نہ ہوئے کہ اپنے عزیزاں، اپنے دوستاں، اپنے رشتہ داراں دے حقوق ادا کرنے سے غفلت اور سستی نال کام لوے، نہیں ایسا نہیں ہونا چاہیدا۔ دوسرا یہ ہے کہ جدن عمل کرنا ہوئے تو عمل کرن تو پہلے صدقہ دے ممکن ہوئے تو غریباں نو کھانا کھواوے، مساکین کن کھانے پکاوے، پرندیاں نو دانا پانی پاوے۔ اس تو بعد امام معصوم فرمانے ہیں اگر روزہ رکھے وظیفہ کرن تو پہلے تو بہت زیادہ برکت حاصل ہو سی۔ مثال دے طور تے اگر کہیں وظیفہ رات دے وقت کرنا ہوئے تو امام معصوم فرمانے دن نو اور روزہ رکھے، کیونکہ روزے دار دے منہ دی خوشبو اللہ تبارک و تعالیٰ نو بہت زیادہ پسند آندی ہے، اور جدن او وظیفہ کریندا ہے روزے دی حالت یا روزے دے افطار تو بعد تو ایسا ممکن نہیں کہ روزے دار اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دعا کرے اور مالک کائنات اس نو خالی ہٹا دے وے، ایسا ممکن نہیں ہے۔ اور دوسرا وظیفے دا ادب یہ بھی ہے کہ جس جگہ تے عمل کیتا جاوے وہ جگہ پاک ہوئے، پاکیزہ ہوئے، بدن پاک ہوئے، لباس پاک ہوئے، اور بھی اس جگہ تے خوشبو دا استعمال کیتا جاوے۔ اس تو بعد جو وظیفہ کریندا پیا ہے اس نو عمل دے یقین ہوئے، خلوص دل نال پڑھے، اور جو بھی مناجات کرے عاجزی و انکساری نال کرے۔ اگر کوئی انسان اس طریقے دے نال عمل نو انجام دیندا ہے تو یقین کرو وہ بہت جلد اپنے وظیفے دا کرشمہ اپنی زندگی وچ ویکسی۔ اور اگر کوئی انسان وظیفے کرن دے ٹائم آداب عملیات دا خیال نہیں رکھدا تو اس انسان نو حق نہیں بندا کہ او بعد شکایتاں کرے اور آکھے میں تا وظیفے کیتے مگر مینوں کوئی عمل دا اجر نہیں ملیا۔ تو صاحبان فکر و نظر غلطی اس انسان دی ہے کہ اس انسان نے اس راستے دے ذریعے اس راستے نو طے نہیں کیتا جس راستے تے چل کے انسان نو عمل دے اجر مل دیں۔